بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا
أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون۔ اے ایمان والیو، اپنے آپ نو اور اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو۔ وقودها الناس والحجارہ کہ جدا بالن لوگ ہوں گے اور پتھر ہوں گے، علیہا ملائکۃ غلاظ شداد۔ جہنم دے در ہوگے بڑے سخت پہرے دار نے اور بڑے گرم نے۔ لا یعصون اللہ ما امرہم، او اللہ دی نافرمانی نہیں کر دے، وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ، تے او کر دینے جو انہاں نو اللہ دی طرف حکم آ جاندا ہے۔ مختصر حمد و ثنا دے بعد سامعین محترم، اللہ احکم الحاکمین رب العالمین دی کتاب مبین دے جس مقام نو میں تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام علی شان سورۃ التحریم 28واں سپارہ آیت نمبر 6 نو بما ترجمہ تلاوت کیتے۔ شعبان المعظم دا مہینہ جاری و ساری، لیکن مسلمان اپنی غفلت اور سستی دا شکار دنیا دے اندر مصروف نظر آ رہے ہیں۔ اگر لوگاں دے حالات دا جائزہ لیا جائے، معلوم ہی ہوندا ہے کہ لوگاں دے نزدیک بس اے جہان ہی ہے، اگے کچھ نہیں۔ جویں آندے نے اے جگ مٹھا
اگلا کس ڈٹھا۔ تو اللہ تبارک و تعالی تو دعائیں کہ رب العالمین سانو اپنی آخرت دی فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ جس مقام نو میں تلاوت کیتے اس مقام تے اللہ رب العالمین نے عذاب جہنم دا تذکرہ فرمایا۔ دنیا دے اندر جتنیاں مخلوقات پیدا ہوئیاں نے اللہ نے پیدا فرمائیاں، انہاں ساریاں مخلوقاں دے وچوں صرف دو مخلوقاں ایسیاں نے جیڑیاں کہ مکلف نے، جن اور انسان۔ رب العالمین نے انہاں دے بارے احکام جاری فرمائے نے، اے کام کرو تے اے نہ کرو۔ جیڑے احکام بطور تعمیل اللہ رب العالمین نے جنوں انس کے اوپر لاگو فرمائے نے، اگر من و ان جن اور انسان اے عمل کر دے جان گے تے اللہ دے فرما برداراں وچوں شامل ہوندے جان، نیک سعادت مند اور نیک بختاں وچوں شمار ہوندے جان گے، اور کل قیامت دا دن ہوئے گا میرا رب انہاں نو مومنین دیاں صفاں دے وچ شمار فرما دیں۔ لیکن جو مخلوق مکلف بنائی گئی ہے، جنہاں نو عمل دی تکلیف دیتی گئی ہے، اگر اپنیاں من مرضیاں کرن گے، رب رسول دے نافرمان رہ کے زندگی گزارن گے، اے جگ مٹھا اگلا کس ڈٹھا، اے ذہن بنا کے چلن گے، تو پھر کل قیامت دا دن ہوئے گا انہاں لوگاں نو مجرمین دیاں صفاں دے اندر شمار کیتا جائے گا۔ دنیا دے اندر بدبختی اور رب دی نافرمانی کر دے رہے، دوسرے الفاظ دے اندر اس بات نو انج سمجھنا ہے، قیامت والے دن مومنین واسطے اللہ نے جنت تیار فرمائی، اور مجرمین واسطے رب العالمین نے جہنم دی اگ تیار کیتی ہے، اللہ محفوظ فرمائے۔ جس طرح ایمان جنت دے اوپر رکھنا ہے ہر مومن دے ایمان دی علامت ہے، بالکل اسی طرح جہنم دے اوپر ایمان لے آنا بھی اے بھی مسلمانہ دے ایمان اور عقیدے دی بات ہے۔ جہنم اج بھی تیار ہے، او دے شولے اج بھی پڑک رہے نے، او دے شرارے اور انگارے اج بھی اگ اگل رہے نے، او دی حرارت اور او دی تپش اج بھی اوویں ہی ہے کہ جویں رب نے جہنم نو جس دن بنایا سی۔ پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جہنم دی خبر دیتی ہے، جہنم دے بارے احادیث بیان فرمائیاں نے، اور اللہ دا قرآن سنا کر کے جہنم دے بارے باخبر فرمایا ہے، اور ہر آن والا نبی انہیں اپنی امت اور اپنی قوم نو جہنم دی خبر دیتی، حتیٰ کہ آن والا وقت جدو آئے گا
پیغمبر بھی اس وقت کہیں گے رب سلم رب سلم، اللہ سانو سلامت رکھی، اللہ سانو سلامت رکھی۔ آ جڑا مومنین نو بخار چڑھدا ہے نا، گل بڑی توجہ طلب ہے، گل بڑے پائے دیے، میری نظر دے اندر جما کے نظر بیٹھنا ہے تاکہ میں اپنی گل نو اگے چلا سکاں۔ فرمایا مومنین نو جدو بخار چڑھدا ہے اے بھی جہنم دی ہوا ہے، اور مومنین دے اللہ تبارک و تعالی بخار دی وجہ کر کے گناہ معاف فرما دیندے نے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے ہیں اتقوا النار ولو بشق تمرۃ، ایمان والےو مینو منن والےو جہنم دی اگ تو بچیا جے، چاہے تانوں کھجور دا ایک حصہ کیوں نہ دینا پوے تے بچ جایا جے۔ بلکہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بھئی جہنم تو بچیا جے پاویں زبان چو چنگی گل کرنی پوے، جہنم تو بچدے رہیا جے، جہنم تو بچیا جے، یہ دی اگ تو بچیا جے۔ اللہ اکبر کبیرہ، کیا جہنم ہے اور کیا او دی حرارت ہے، اور کیا جہنم دا علاو ہے کہ جڑا متکبرین، مجرمین، ظالمین، نافرمان، کافرین، منافقین رب دے باغیاں دا مقام تے ٹھکانہ ہے، اللہ محفوظ فرمائے۔ اس طرح میدان محشر پھبیا ہوئے گا تے میرے رب کی طرفوں اعلان ہو جائے گا، اللہ فرمان گے آدم ذرا دھیان مارو نا، جہنمی الگ کر لو تے جنتی الگ کر لو۔ اللہ کس طرح حکم ہوئے گا کہ جہنم واسطے 999 بندے الگ کر لو تے جنت واسطے ایک الگ کر لو۔ اللہ اکبر کبیرہ، 999 بندے جہنم دے علاوہ واسطے اور ایک بندہ جنت واسطے۔ فرمایا اے او ویلا ہے کہ حاملین عورتاں دے حمل گر جان گے، جوان بڑھے ہو جان گے۔ اللہ اکبر، رب سلم دا آوازہ اللہ دے پیغمبر لگانا شروع کر دیں گے۔ اللہ اکبر، آمینہ دلال احمد مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جہنم اللہ دی ذات نو کہن لگی اللہ مینو تو بنا لے ہے، میری حرارت، میری تپش، میری گرمی، میرا جوش اے مینو وڈی جا رہے ہے، کھائی جا رہے ہے، میں بڑی تنگا، میرا کچھ کیتا جائے۔ آسمان والے نے جہنم نو 2 سا لین دی اجازت دیتی۔ ہن فرمایا جدو جہنم پشا نو سا کھچ دیے تے فرمایا پھر سردی دا موسم آ جاندا ہے، سردی دی شدت ہو جاندی ہے، تے جدوں باہر نو ہوار سٹ دیے تے گرمی دی شدت ہو جاندی ہے۔ دعا فرماؤ اللہ محفوظ فرمائے۔ حافظ لکھوی رحمت اللہ نے بڑی پیاری بات فرمائی، آندے نے دوزخ کہر عذاباں کولو منگو نت پناہ، دوزخ کہر عذاباں کولو منگو نت پناہ، ہسو تھوڑا روو بہتا توبہ کرو گناہ، دوزخ وچ نہ چانن ہرگز، دن چڑھے آئے نا سورج اپنے جوبن دے اوپر ہے، سوئی گم نہیں ہو سکتی، لب جائے گی، اینا سفید تے چٹا دینے، پر دوزخ دا اندازہ لگاؤ، دوزخ وچ نہ
چانن ہرگز تندوکار ہنیرا دن تے رات بلے نت آتش ہر دم گرم ودھیرا اللہ محفوظ فرمائے. آؤ ذرا جہنم دا نظارہ کرے آجے. جنت دے بیانات بھی انشاءاللہ ہونگے تے بے شمار ہونگے، لیکن اس تو پہلے ذرا مجرمین جڑے اللہ تو پرے پرے دور دور جا رہے نے، نیڑے نہیں آ رہے، ذرا انہاں دے حالات دا جائزہ لے آجے کہ رب العالمین نے رحمتاں بے شمار فرمائیاں نے، پر انہاں رحمتاں دی آڑ لے کے کتے کوئی جہنم دا بالن نہ بن جائے. اللہ اکبر. اللہ رب العالمین فرما رہے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون. رب العالمین نے کنا پیارا خطاب فرمایا اور کنا آسن انداز اندر کلام فرمایا تے رب دے مخاطب اونے کہ جڑے مومنین نے، اللہ دے مخاطب اونے جڑے منن والے نے. رب العالمین نے کس پیار دا انداز فرمایا مومنو کی فرمایا؟ مومنو اپنے آپنو اور اپنے خاندان والیاں جہنم دی اگ تو چھٹکارا لے آجے، جہنم دی اگ تو بچا لے آجے. اللہ جہنم دا تعارف کیے. رب العالمین فرما رہے نے جہنم اوے علیہا ملائکۃ غلاظ شداد. فرمایا جہنم دا تعارف ایوے کہ اے دے اندر اسی بالن سٹنا ہے تے بندیاں دا سٹنا ہے، انساناں دا بالن سٹنا ہے اور انساناں دے اوپر پتھر سٹنے نے تے اسی جہنم دی آگ نو تیز کر دینا ہے. جہنم دی آگ اندر بالن آن والا کون نے؟ انسان ہونگے اور پتھر ہونگے. تے جڑے باڈی گارڈ نے اللہ جاندا ہے محلات دے دروازیاں تے مین گیٹاں تے چوکیدار بیٹھے ہوندے نے، پہرے دار بیٹھے ہوندے نے، فیکٹریاں کارخانیاں دے اہم دروازے تے مین گیٹ تے، سکول اور کالج یونیورسٹیاں دے مین گیٹاں تے چوکیدار بیٹھے ہوندے نے. تے بسا اوقات نا او رشوتہ رشتہ لے کے تے اگاں پیچھاں کام کر دیندے نے، پر جو باڈی گارڈ اور پہرے دار اور چوکیدار میرے رب نے جہنم دے اوپر مقرر فرمائے نے، انہاں دا ذرا تعارف کر لیا جی. رب العالمین فرما رہے نے علیہا ملائکۃ غلاظ شداد. بڑے سخت نے، بڑے کرخت نے، انہاں دے چہرے غضبناک نے. سون دا مظاہرہ نہ کرو، توجہ میرے طرف رکھو، گوڈیاں نو چھڈ کے جمعے دا ثواب ضائع نہ کرو، توجہ چاہیے دیئے. فرمایا جہنم دے باڈی گارڈ، جہنم دے پہرے دار سخت طبیعت نے، کرخت طبیعت نے، انہاں دے چہرے وحشتناک نے، ہولناک طبیعتاں نے، دہشتناک چہرے نے. اللہ میری توبہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں پہرے داراں دے بارے بھی دسے آئے کہ اے نہ تے
رشوت لین والے نے تے نہ کسے دی آہو بھگت قبول کرنے والے نے، نہ کسے دی منت ترلا قبول کرنے والے نے، نہ کسے دا رونا وے کے ترس کرنے والے نے، کیونکہ اللہ فرما رہے نے لا یاسو قرآن بھئی لا یاسون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرمایا جہنمی رون گے پر فرشتیانو ترس، جہنمی چلان گے پر اینا باڈی گارڈانو ترس نہیں آئے گا، کیونکہ اللہ نے اینا دی طبیعت ہو جی بنائی، میرے رب نے اینا دے اوپر حکمی ہو جا فٹ فرمائے کہ اللہ دے کسے بھی امر دینا فرمانی نہیں کر دے۔ اللہ ٹائم ضائع نہ ہو جائے، میں چاہنا میں جہنم دا تعارف کرام، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ تعالی وسلم اپنے صحاب اندر تشریف فرمانے، آن والا آئے ایدہ نام جبریل امین، روح العالمین، روح الامین، سید الملائکہ جبریل امین آئے نے تے آدھے نے سونے گل سنونا، اللہ نے جہنم نو دہکان دا حکم دے چھڑے آئے، رب العالمین نے جہنم نو پان دا حکم فرما چھڑے۔ جبریل ذرا بیان تے فرماؤ نا کہ اللہ نے جہنم نو کس انداز نال بنائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے جبریل امین نقشہ پیش فرما رہے نے، اور صدر دین دے عباسیہ گل بڑی سنن والی ہے، گل میری نہیں، گل آمنہ دلال جناب محمد دی صلی اللہ علیہ وسلم۔ فرمایا سونے جدو اللہ رب العالمین نے حکم دیتا ہے تے فرشتیاں نے 1000 سال تک جہنم دے اندر آگ جلائی ہے، جہنم نو 1000 سال تک جلا چھڑے آئے، جدو 1000 سال جلائے فرمایا ایدہ رنگ سرخی مائل ہو جاندہ ہے، سرخی دے اندر تبدیل ہو جاندہ ہے تے محبوبہ بس نہیں کی تھی، اللہ دا حکم اگے بھی جاری رہے آئے۔ او میرے جبریل دسنا پھر کس انداز دے اندر جلایا گیا ہے؟ جبریل کہہ رہے نے محبوبہ پھر جدو فرشتیاں نے دوبارے جلائے یہ دا رنگ سرخی تو تبدیل ہو کر کے سفیدی دے اندر آ جا۔ اب ویکھے نہیں جے پٹھے جال دیں اٹھا سرخ نکل دیا نہیں ویکھیاں جے، اسی بڑیاں پسند کرنے ہیں کہ اے اٹ بھی بڑی تسلی نال پک گئی ہے کیونکہ اے دا رنگ سرخ ہو گیا ہے۔ اللہ فرمایا سرخی جو سفیدی دے اندر جہنم دی اگ آ گئی ہے تے اجے بس نہیں، اجے آسمان والا اور حکم ارشاد فرما رہے۔ او میرے جبریل پھر اللہ نے کی فرمایا؟ فرمایا سونے رب العالمین فرما رہے نے فرشتے ہو جہنم نو اور جلاؤ، جہنم نو اور جلاؤ، جہنم نو اور جلاؤ۔ پھر فرشتے آنے پھر جلائے، محبوب جی ہون ایندہ رنگ سفیدی وچوں سیاہی اندر تبدیل ہو گیا ہے، ہون کالے رنگ دیا گے، کالے رنگ دے شرارے ایدے وچوں پھٹ رہنے تے میرے رب نے نقشہ بڑا پیارا کھچے آئے قرآن اللہ فرما دینے انہو من یات ربہو مجرمن فإن لہو جہنم لا
يموت فيها ولا يحيا. آوکھنا جہان کنا مٹھا ہے، سر سبز و شاداب دنیا ہے، لہلہاندی دنیا ہے. بندہ ویکھدا ہے تے ویکھدا ہی جاندا ہے. محل ویکھ لو، کوٹھی ویکھ لو، بنگلہ ویکھ لو، انسان ویکھ لو تے انسان دی زندگی ویکھ لو، بندہ ویکھدا ہے نا تے آندا ہے شاید اللہ نے اے منظر آخری منظر بنا دیتا ہے. تے جدوں اگے جاندا ہے تے آندا ہے یار اے منظر دے اس تو بھی بڑا آلہ ہے. تے دل لا کے بہ گیا ہے نا. ہن ظالم اللہ نو ہی بھول گیا ہے. حالات دنیا کی دی ہے بھائی، بولو دنیا کی دی ہے. حاکم کون ہے، اصل بادشاہ کون ہے کہ جن نے اس دنیا نو اس انداز نال سجا چھڑے آئے. اس رحمان نو بھول گیا ہے، اونیاں یاریاں نو پسے پوچھ ڈال چھڑے آسو. کیڑے کام واسطے آئے تے کی کردہ پھر دے، میرے رب نے کلیا کس مقصد واسطے آتے کردہ کی بھی آئے. ظالم ساری زندگی اللہ دیا نافرمانیاں اندر گھدار کے جا رہے ہیں. ادھروں آوازاں آندے یار آج تیری زندگی دا آخری دن ہے، آج تیری زندگی دے آخری سا جا رہے ہیں. پر جس ظالم نے پوری زندگی اللہ نال یاری لائی نہیں، ہن آخری ویلے بھی کلمہ نصیب نہیں ہویا، آخری وقت بھی انہوں کلمہ نصیب نہیں ہویا. اللہ میری توبہ تے قرآن نے نقشائیج بیان فرمایا ہے، فرمایا انہو من یات ربہ مجرم. فرمایا جیڑے لوگ مجرم دی حالت دی اندر ساڑے کول آن، جیڑے جرم کردے ساڑے کولے آن گے، اینا دے اوپر آج دفع لگنی ہے، آج کیس لگنا ہے، آج پرچہ کٹیا جانے، آج اینا دے چلانے جہنم دی طرف کیتے جانے. اللہ محفوظ فرمائے. مرن ویلے کلمہ نے ساری زندگی نو فرمانیاں چلنگ گئی تے مبارک اس انسان ہوئی جنہوں مرن ویلے کلمہ نصیب ہو جائے. او چاہے ساری زندگی نا فرمان ہی رہے ہے، بار ویرے ہوئے تے بختان دی گالے نصیبے دی بات دے. ہر کسے نو اے حالت نصیب نہیں ہوندی کہ ظالم ساری زندگی رب دا مجرم رہے آئے تے ہون مرن ویلے نو کلمہ نصیب ہو جائے، ہو ہی نہیں سکدا. اللہ اللہ آئے تے مجرم دی حالت دے اندر آئے. قرآن دا ترجمہ گل ضائع نہ ہو جائے. فرمایا انہو من یات ربہ مجرم. جڑا بندہ اللہ دی عدالت دے اندر بطور مجرم آئے گا، بطور ظالم آئے گا، بطور نافرمان آئے گا، بطور رب دے رسول دا دشمن آئے گا، پاویں دنیا جہان دا کڈا وڈا کیوں ہی نہیں، پاویں دنیا دا کوئی لیڈر رہے آئے، پاویں دنیا دا کوئی جناب بڑے تو بڑا سیاسی بندہ رہے آئے، جدو آئے گا حالت کی ہے کہ اللہ دے رسول دا مجرم سی. فرمایا فَإِنَّ لَهُ جَهَنَّمْ، ایدہ ٹھکانہ جہنم بنا دیتا جائے. ایدہ ٹھکانہ کی بنے گا؟ جہنم بنا دیتا جائے. ہاں زندگی ہے نا جڑی اسی گزار رہے ہیں، لیکن مخصوص زندگی، مخصوص محدود زندگی ہے. اللہ کرے تو اڑا جانا ہو جائے کدے فرعون دی لاش ویکھ آوو مصر دے عجائب گھر اندر، اتنی ظالم دنیا ہے، او ہزاراں سالاں دا لاشا پیا ہے تے قرآن دی سچی حقیقت ہے اسی اس لاشے نو ضائع کرنا. الیوم ننجیکا ببدنکا، او فرعون تیرے لاش نو باقی رکھاں گے اسی
تاکہ پہلے لوگوں واسطے بھی نشانی بن جائے تے بعد والے واسطے بھی عبرت دا نشان بن جائے. آپ ویندے نہیں نیٹ تے اسی آج ہی فرعون دی لاش پئی ہے. وہ کوئی عجیب گھر نے باقی نہیں رکھی، میرے رب نے رکھی. یہ دی قدرت تے یہ دا کرشمہ ہے. الغرض میرے ویر 1000 سال بھی عمر گزار لے پر فائدہ کوئی نہیں. اگر تینو عقل مندی دے بعد ایک دن بھی اسلام دا مل جائے تیری ساری زندگی دی رونق بحال ہو گئی. اے زندگی محدود میں گل کر رہا ہوں، محدود ہے. 20 سال 50 سال 60 سال 70 سال 100 سال لا لو 150 سال لا لو چلو، لیکن پھر بھی محدود ہے. لیکن او زندگی جڑی قبر دی ہے کنی لمبی زندگی ہے. پھر اس تو بعد جڑی جہنم دی زندگی ہے یا جنت دی زندگی ہے او دی انتہا نہیں. اللہ رب العالمین زندگی دے اندر جہنم تو بچن دا کوئی سانو ذریعہ بنا دے. کیسی جہنم ہے؟ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ. رب العالمین فرما رہے ہیں اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اپنی امت والیانو جیڑی میں جہنم بنائیے ذرا دا نقشہ تے بیان فرما دے. میری گل تے جھوٹی ہو سکتی نا، میری گل، لیکن قرآن تے ساڈا ایمان ہے نا بھائی. قرآن فرما رہے ہیں اِنَّا اعتدنا للکافرین سلاسلا. اللہ فرماؤں دینے اسی کافروں دے واسطے بڑے بڑے سنگل تے بڑیاں بڑیاں زنجیراں تیار کیتیاں. وَأَغْلَالًا تے انہاں قابو کرن واسطے اسی انہاں دیاں گردناں دے اندر بھاری توق پا دے. وَأَسِيرًا تے فرمایا انہاں دے جسمانو تکلیف دین واسطے چلدی ہوئی اگ اوپر پا دے. اللہ محفوظ فرمائے. اللہ اللہ اللہ. تے آج جسم نہیں نکیاں نکیاں جانا کدے اگر اندازہ نہ ہوئے کدے اس طرح کر کے انگارے دے قریب اپنی انگلی کرو نا. یا جیڑی بی بی روٹیاں بنان دیئے کدے کدے او سالن دے وچوں گھیو دا پورا ہاتھ تے پہ جاندا ہے تے دنیا یاد آ جاندی. میں ایک اگلے دن نا سہری دے وقت اپنی موٹر چلان لگا، او تار جڑی ہے نا لتھی سی میں لائی تے او ٹھلی لگی. میں پمپ چلایا نا تے او فوراً واپس آئی تے چنگاری پئی پچھانو. اللہ جاندا ہے ساری جسم دے رونگٹے کھڑے ہو گئے. اے ساڈی دنیا دی بجلی ہے تے او اللہ نے جیڑی جہنم بنائی ہے او اللہ جاندہ ہے بڑی ظالم ہے. انہیں نہیں معاف کرنا جے بلکہ میں حدیث اندر پڑھ رہا سی کہ اللہ نے کافر نو جہنم دے اندر اینا وڈا جسا دینا ہے جسم دینا ہے. فرمایا 42 سال تک گھوڑا دوڑ دا رہے ایڈے ایڈے وڈے جسے اللہ نے کافرانو دینے. 42 سال تک گھوڑا دوڑ دا رہے جنی زمین او گھیرے گا اینا وڈا جسا کافران دا ہوئے گا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے اے کان دی کومبل تو لے کے اے جڑا کندہ ہے نا
یہ جڑا درمیانی فاصلہ ہے 3 دن دی مسافت ہوئے گی 3 دن دی مسافت دے کن دی کومبل دے کندے دے درمیان فاصلہ ہوئے گا ایک کندے تو لے کے دوسرے کندے تک آمنہ دلال فرماندے نے 70 سال دی مسافت ہوئے گی تے جڑے کافر دی بہن دی جگہ ہے جہنمی دے بہن دی جڑی جگہ ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے انہیں حصہ گھیرنا ہے جی میں مکہ مکرمہ تو لے کے مدینہ پاک دا درمیانی سفر ہے اے رب العالمین نے جہنم تیار اور قرآن کہہ رہے ہیں میں چاہنا قرآن زیادہ پڑھا تاکہ تو انو گل سمجھ آ جائے رب العالمین فرما رہے ہیں افمن یلقی فی النار خیر ام من یاتی آمن یاتی یوم القیامہ او دنیا دیو لوگوں کیا او بندہ جڑا جہنم اندر سڑدا پہ آئے بالدا پہ آئے چیخدا پہ آئے او بہترے یا پھر بندہ او بہترے کہ جڑا امن دی حالت اندر آئے تھے اللہ نے جنت انعام فرما چھڑی یہ نہ دوماں فیصلہ کر لو افمن یلقی فی النار خیر کیا جڑا بندہ جہنم اندر سوڑ دیتا جائے جہنم دا بالن بنا دیتا جائے او اچھا ہے یا جڑا امن اندر ہوئے او اچھا ہے فیصلہ ساڑھے ذمہ ہے فیصلہ اس عقل دے ذمہ ہے فیصلہ تیرے جسم جان دے جمعہ بے اگر تو چل سکنا جہنم دے آگتے آپ دی مرضی کرتا پھر بھی تیرا گرے بار پکڑ کے تینوں کسے لے راہ راستے نہیں لے ہونا تینوں سوٹے مار کے کسے نہیں لے ہونا بھی آبی کلمہ پڑھ بھی آبی اسلام قبول کر بھی آبی آ کام کر لے نہ تیری کسے نے کیونکہ اسلام دا قانون ہی نہیں اسلام دا قانون امن ایمان عقل مندی دانش مندی فیض و فراست ہے ابھی تیرا بیٹا تیرے نہیں قابو آ رہا تیرے کو نہیں سمجھ رہا محبت دی بولی بول کے سمجھا لے بھئی پیار دی بولی بول کے سمجھا لے اگر گل بڑی لمبی سفر بڑا لمبا کرنا ہے میں چاہنا کہ رب العالمین کوئی نہ کوئی گل ساڑھے ذہن اندر پا دے تے ساڑھا موڑ اسی یو ٹرن لے کے اللہ دے دوارے آ جائیے تے رب نو سجدے کرنے شروع کر دے گی اللہ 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 کیسی جہنم میں اور کیسا اودا شرار ہے رب العالمین دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے نے جہنم نو کھچیا جائے گا تے میدان معاشر اندر لے آگے کھڑا کر لیتا جائے لیکن انداز کیا جا ہوئے گا انداز کے ہو جا ہوئے گا اگر ساڑھے کلو ایک اٹھ ویر جائے او قابو نہیں آ رہا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جدو جہنم نو لے آندہ جائے گا میدان معاشر دے اندر 70,000 لگامہ دے اندر جہنم نو جکڑیا ہوئے گا ایک ایک لگام دے نال 70,000 فرشتے ہون گے پھر بھی چھوٹے گی پھر بھی جوش مارے گی پھر بھی چھوٹے گی تے کہے گی الیہ یا کافر الیہ یا منافق او دنیا دے اندر اپنی مرضی کرنے والے بندے آج میں تیرے والے آ رہی ہیں آج تو میرے اندر آنا ہی آنا ہے آج تیرے چلانے میرے والے ہونے ہی ہونے نے اللہ میری توبہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے اصحاب دی جماعت ایک زوردار دھماکے دی آواز آندی ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمانے نے صحابہ جان دے ہونا کہ آواز کے ہو جیے سونیا ساریاں خبراں وحی دے ذریعے تو اڈے کو لے آن دیا
دیاں نے محبوب جی سانو تے کوئی پتہ نہیں آواز کا دیئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے جان سارو ایک پتھر اللہ رب العالمین نے 70 سال پہلے جہنم اندر سٹیا سی آج وہ پتھر جہنم دی تہ اندر پہنچ گیا ہے ایک پتھر اللہ نے 70 سال پہلے جہنم اندر سٹیا سی تے آج او دی تہ تک پہنچے آئے اے اس پتھر دے گرن دی آواز آ رہی اے پتھر گرایا گیا ہے تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ انج کر کے اللہ نو کہہ دے وے اللہ میں جہنم دی آگ تو پناہ منگنا وا 3 واری کہہ دے وے فرمایا جہنم آپ آنیے اللہ کیویں تیریاں منتاں کر رہے آئی رب العالمین جی اینو پناہ دے دیو نا اللہ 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 پروانے قرآن دیو گل بڑی سنن والی ہے مینوں بھی اپنی بیٹی نال پیار ہے مینوں بھی اپنی اولاد نال محبت نے مینوں بھی اپنی زوجہ محترمہ نال پیار ہے اور دنیا اندر کیڑا بند ہے کہ جنوں اپنے دا فکر نہ ہوئے جنوں اپنے دے نال ہمدردی نہ ہوئے جنوں اپنے دے نال پیار نہ ہوئے کون بندہ ہے کہ قریب بندہ بخار دے اندر تڑپریا ہوئے نا آہو بکا کر رہا ہوئے زخمہ اندر چور ہوئے تے کو بندہ اپنا منہ وٹ کے لنگ جائے درد دل رکھن والے انسان انج نہیں کریا کر دے تے میرے رب نے کنیاں شفقتاں دے مظاہرے فرمائے نے فرمایا ایمان والیو اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لے کنو کنو پیارے کہ اللہ میں بھی جہنم تو بچاں تے میری اولاد بھی جہنم تو بچ جائے اسی کی تیاری کر رہے ہیں اپنی اہل و عیال دی کی تیاری کر رہے ہیں اسی کی فکر اور کی انداز اپنا رہے ہیں آؤ ذرا سنو فکر کنو آن دینے آسمان تو قرآن نازل ہو رہے ہیں فرمایا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ ایک باری پھر قرآن سنو اللہ ساڑھا ایمان تازہ فرمائے میرا رب ڈائریکٹ قرآن دی آیات نو ساڑھے سینے تے ساڑھے دماغاں دا نور بنا دے ساڑھا انشراح صدر ہو جائے ایمان تازہ ہو جائے اللہ فرمان دینے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اے میرے کالی کملی والے سونیا محبوبہ ذرا جڑے تواڈے نے جڑے تواڈے قریبی نے جڑے تواڈے اللہ سونیا جڑے تواڈے دادکے نے جڑے تواڈے چاچے نے جڑا تواڈا خاندان ہے ذرا انہاں نوں تے ڈراؤ ذرا انہاں نوں وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ محبوب جی اپنے انو ڈراؤ اپنے انو اور قرآن دی اس آیت نو یاد کرو دا ترجمہ یاد کرو پھر کار کلے بے کے ذرا لمبے پہ کے سوچے آجے کہ اللہ نے اپنے محبوب نو فرمایا ذرا اپنے انو ڈراؤ نا تے پھر میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک صحیح بخاری شریف دی سنا دے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح کر کے ایک پہاڑی تے چڑھے نے تے میرے پاک پیغمبر نے آواز ماری ہے بخاری دی روایت جے ذرا ضائع نہ کریا جے فرمایا دعا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قریشن کہ اللہ دے پیغمبر نے آواز ماری تے قریشیاں نو آواز ماری قریشیاں نو مخاطب فرمایا تے اگے ذرا سنیا جی فَاجْتَمَعُوا
خصا و اما، جدو پیغمبر علیہ السلام نے آواز ماری سارے قریشی آ گئے، جمع ہو گئے، خاص بھی آئے تھے، عام بھی آئے، مکے دے چودھری بھی آئے، مکے دے مزدور بھی آ گئے نے، تے آپ نے کیا جڑی گل میں تو انہوں دسنا چاہنا وا، اے کاش میری آواز بڑے لمبا سفر کر کے بڑی دور تک جا رہی ہے، درختاں نو کراس کر دی، پہاڑاں اے جناب اے کمریاں نو مکانات نو کراس کر دی، ہواواں دے اندر جا رہی بڑی دور تک، اے کاش قریب بیٹھے دلاں دے اندر بھی آواز آ جائے، اے نا دلاں اندر بھی آواز آ جائے۔ تے آپ نے پتہ کیا کیا فرمایا یا بنی قابل لؤین، پہلا خاندان، یا بنی قاب ابن لؤین، یا بنی مرہ، یا بنی عبد ہاشم، یا بنی عبد مناف، یا بنی عبد شمس، یا بنی عبد المطلب، یا فاطمہ۔ جیڑی گل میں دسنا چاہنا وا، میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک ایک خاندان نو مخاطب فرمایا ہے، تے نالا فرما رہے نے انقذو انفسکم من النار، او میرے قریبیوں، میرے رشتہ داروں، اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لیا۔ ایک ایک خاندان دا نام لے کے نا، حدیث لمبی اگر میں وضاحت کرا تے بڑا لمبا سفر۔ یا بنی قابل لوئی، اے بنی قاب والیو اپنے آپ نو جہنم دی اگ تو بچایا جے، اے بنی مرہ اپنے آپ نو جہنم دی اگ تو بچایا جے، اے بنی عبد شمس اپنے آپ نو جہنم دی اگ تو بچایا جے، اے بنی عبد مناف اپنے آپ نو جہنم دی اگ تو بچایا جے، اے بنی عبد مطلب او میرے داد کے اپنے آپ نو جہنم تو بچایا جے، یا فاطمہ میری بیٹی فاطمہ اپنے آپ نو جہنم دی اگ تو بچایا لے۔ صحیح بخاری دی روایت ہے، تے آخر تے فرمایا لا املک لکم، قیامت والے دن میں تہاڈا اختیار نہیں رکھدا کہ میں کسے نو جہنم دی اگ تو بچا لوں۔ اللہ اللہ کیسا اثر ہویا ہے، مومنہ دی ماں سیدہ عائشہ صدیقہ اس طرح بیٹھیاں نے، تے اکھاں وچوں آنسو جاری نے، تے روئی جا رہیاں نے، روئی جا رہیاں نے۔ میرے محبوب فرماندے نے عائشہ کی گل ہے، کیوں رو رہی ہیں؟ عائشہ نے سونیا جہنم دی آگ یاد آ گئی، جہنم دی آگ یاد آ گئی، میں تاں رو رہی ہاں۔ فرمایا سونیا اتنا وحشتناک دن ہوئے گا، بھلا اتنے سخت دن اندر تسی سانو یاد کرو گے کہ نہیں؟ فرمایا عائشہ پیاریے کیوں نہیں، کون اپنے آنو بھلاوندا ہے، کون اپنے آنو یاد نہیں کردا، پر عائشہ تین مقام ایسے نے کوئی کسی نو یاد کرے گا، کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ اندل میزان جدو اعمال نامے تو لے جانے نے، کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ جدو عمل نامے پکڑائے جانے نے، کوئی کسی نو یاد نہیں کر سکے گا۔ فرمایا وَإِنْدَ الصِّرَاطِ، جدو جہنم دی پل تو لنگنا ہے، بڑے بڑے آندے دل جڑے نے پانی پتے پانی ہو جان گے۔ اللہ میری توبہ، حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے اگر میں نو اللہ اینی ہمت دے وے، میرے اندر اینی طاقت ہووے، میں پورے جہان اندر اعلان کرا دے کہ لوگو جہنم دی اگ تو بچے آجے، لوگو جہنم دی اگ تو بچے آجے۔ حضرت ابو فائل رحمت اللہ علیہ فرماندے نے کہ اسی صحابی رسول حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دے نال جا
جا رہے ہیں چل دیا دریائے فرات دے کنارے تے پہنچ گئے ہیں ایتھے ایک تندور جل رہا ہے اے دے اندر اگ جل رہی ہے تے حضرت عبداللہ ابن مسعود نے اپنے شاگرداں نو قریب کھڑیاں کر لے آئے تے آندے نے اذا رأتهم مکانا زیکن اذا رأتهم فی مکان زیکن سامعوا له تغیزا وزفیرا فرمایا جدو جہنمی جہنم دی آواز نو سنن گے ایویں گھبرا رہی ہے جوش مار رہی ہے کہ جویں شیر دیا دھاڑ دا ہے او دی آواز سن گے تے لوگ بے ہوش ہو جان گے قریب حضرت ربیع بن خصم رحمت اللہ علیہ قریب کھڑے سن جدو اونا قرآن دی اے سنی تے بے ہوش ہو جان دے نے کافی دیر دے بعد ہوش آئے آندے نے میں اللہ دا قرآن سنے ہیں تے میرے اوپر رو پیدا ہو گیا ہے اللہ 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 حضرت ابو میسرہ رحمت اللہ علیہ اللہ دا ولی ہے اللہ دا بڑا مہربان بند ہے رب العالمین دا بڑا قریبی ہے جہنم دی آواز سنی جہنم دے بارے سنے آنتے رونا شروع کر دیتا ہے لوگ آندے نے یار کیوں رو رہے ہو آندے نے سنے آئے پل سرا تو لنگنا ہے جہنم تو لنگنا ہے تے پتہ نہیں بنے گا کی تھے رب العالمین انہا ترمی بشرر کالقصر کأنہ جمالۃ صفر ویل یومئذ للمکذبین رب دا سچا قرآن کہہ رہے ہیں کہ جدو اسی وینے نا بلڈنگاں بلند و بالا کوٹھیاں اکسور جاؤ تے ذرا نیویاں نے لاہور جاؤ تے تواڈے سرا تو پگ بھی ڈگ پے دی انیاں اونچیاں بلڈنگاں تے پلازے نے فرمایا انہا ترمی بشرر کالقصر فرمایا جب جہنم اپنے انگارے سٹے گی نا تے او محلہ دی طرح پلازے دی طرح اوپر او انگارے جان گے تے پھر تھلے آ کے ڈگن انہیں بلند اتے جا کے پھر تھلے آن گی اے رب العالمین نے ظالمین جبابرین متکبرین نافرمان رب رسول دے باغی اپنی من مرضی کرنے والے اے جگ مٹھا او گاں کے چٹا اے دیتے زندگی گزارنے والے اے اونا دا مقام تے ٹھکانا ہے مومنین دا مقام تے ٹھکانا اللہ نے امن والا بنایا ہے ہاں دنیا دے اندر اونا آرام چھڑیا آسائش چھڑی عشرت چھڑی ہر حالت دے اندر رب دے در تے چک دے رہے کمیاں پیشیاں ہوئیاں سستیاں ہوئیاں الگ بات ہے کمیاں پیشیاں ہوئیاں لیکن اللہ تے اللہ دے رسول دے بن کے رہے قیامت والے دن انہاں دا شمار مومنین دیاں صفحہ چ ہوئے گا جنہ من مرضی کیتی انہاں دا شمار مجرمین دیاں صفحہ چ ہوئے گا اللہ پاک ساڈا نصیبہ نیک فرمائے بدبختی تو اللہ تعالی محفوظ فرمائے لعنت والے کمہ تو اللہ دی ذات محفوظ فرمائے ایک امر سن لو تو میرا سلام سیدنا معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ کہنے لگے اللہ دے رسول کہ آج جڑیاں زبان دیاں نکیاں نکیاں گلاں نے سانو انہاں دی وجہ تو پکڑیا جائے گا لمبی حدیث ہے مختصر کر رہے ہیں آخر تو بیان کر رہے ہیں زبان دیاں لغزشاں دی وجہ تو بھی اسی جنم جائیں گے فرمایا ساکلت کا امو کا یا معاذ او معاذ تیری ماں تینو گم پائے تو کھڑی جائے گم ہو جائے معاذ اے زبان دیاں گلاں دی وجہ کر کے انسان نو یا تے پٹھیاں کر کے جہنم چھوٹیا جائے گا یا فرمایا نک پرنے جہنم چھوٹیا جائے گا اے زبان دی وجہ کر کے اللہ پاک زبان دی حفاظت نصیب فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین